میں ذمہ داری دے نال میں کچھی گل نہیں کردہ اہل علم دا سٹیج علماء حق دا سٹیج سچ بولن والے دا سٹیج توحید دے دائیاں دا سٹیج میرے مصطفیٰ دے دیوانے دا سٹیج صحابہ دے پروانے دا سٹیج اہل بیت دے مستانے دا سٹیج قرآن والے دا سٹیج ایمان والے دا سٹیج میں ذمہ داری نل گل پیا کرنا وا ساری کائنات دے قادیانیاں نو چیلنج پیا کرنا وا آؤ میدان لالو مینار پاکستان تے کہو اسی آ جاوانگے شاہی مسجد کہو آ جاوانگے فیصل مسجد اسلام آباد بلاؤ اسی آ جاوانگے کراچی نشتر پارک بلاؤ اسی آ جاوانگے قاسم باغ ملتان بلاؤ اسی آ جاوانگے دھوبی گھاٹ فیصل آباد بلاؤ اسی آ جاوانگے نہیں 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 تسی قادیان دے کسے گراؤنڈ بلاؤ اسی آ جاوانگے تسی امریکہ وچ بلاؤ اسی آ جاوانگے اسی دعا کرانگے کہ تسی آمین کہنا دعا کیڑی ہے اللہ جتے ساڑے محبوب دی وفات پاک ہوئی ہے اللہ سانو اتے ہی موت عطا کر دے جتے ساڑے محبوب دا وصال پاک ہویا ہے اللہ سانو اتے ہی موت عطا کر اے دیو بندیاں دی بھی خواہش ہے اے بریلویاں دی بھی خواہش ہے اے وہابیاں دی بھی خواہش ہے جیڑا جیڑا بھی میرے محمد دا کلمہ پڑھدا ہے او دے دل دی خواہش ہے کہ اللہ سانو اتے ہی موت آوے بلکہ اسی تے دعائی کر دے رہنے آئے مکہ تے مدینے دا رب سفر کرا دے مکہ تے مدینے دا رب سفر کرا دے ہر اپنا تے آقا دا مڑ مڑ کے وکھا دے ہر اپنا تے آقا دا مڑ مڑ کے وکھا دے ربا سن لے دعا ساڑی تیری رحمت نہیں کٹ دی ربا سن لے دعا ساڑی تیری رحمت نہیں کٹ دی او بستی وکھا مولا جتے عربی دا ڈیرا او بستی وکھا مولا جتے عربی دا ڈیرا سب دی تمنائیں اللہ سب مدینے موت دے دے اللہ سب حضور دی گلی وچ موت دے دے اللہ سب گنبد خضرہ دے سامنے موت دے دے میں تے دعا کرنا تے میرے سارے سامعین آمین پہ کہندے نے یعنی یہ بڑی چنگی دعا ہے اے قادیانیو اے کانے دے منن والے ہو کہ تسی سچے ہو تسی بھی میدان سجا کے دعا منگو جتھے تواڈے نو موت آئی ہے جتھے تواڈے نو موت آئی ہے اوتھے تنو موت دے تے کرنے مولوی جی اور دعا کروا لے اے نہیں کرنے کیوں او کمینہ چنگی جگہ تے مویا ہی نہیں گھبرا گئے ہو گھبرانا نہیں او چنگی جگہ تے مویا ہی نہیں او تے لیٹرین جمویا ہے میں کہا پاگل ہو مسئلہ شریعت آئے جتھے نبی دی وفات ہوئے تسی ان پریشان ہوئے بیٹھے ہوئے میں نہ دے کو کس طرح کر دے لیں گے رضاق نہیں من پتہ ہی تھے کر دے تھوڑا بہت وپار چپار پتہ کیا تھے ہو بڑے ایماندار ہیں ذات دی کراڑی تا نا غلام فاطمہ ہوئے قادیانی تے ایماندار ہوئے ہندو تے ایماندار ہوئے سکھ تے کم ایماندار ہوئے یہودی تے کم ایماندار کمی ہو سکتا ہے نا ایمان یہودیاں کھول نہیں محمد نے غلامہ کھول ہے کرو دعا انہاں کہ جیسی کی میں دعا کریے ہو چنگی جگہ تے مردہ تے فرمایا کہ چھڑ دے ہو کوڑیاں
آ جاؤ سچے مصطفیٰ دے لڑ لگ جاؤ جنت مل جائے